پتا نہیں، سن 66 ما، پتا نہیں 66 کے اندر گیا۔ نہیں، چوری جان دا تہاڈا کی دل کیتا، کیوں جانا؟ بھئی میں نا ایتھے بندہ سی کوئی کوٹلی۔ اچھا۔ آکھن لگا بھئی توں کڑیاں نوں انج اے، یہ وہ، فلانی سی۔ میں چنگا۔ فیر اوہ اک بھتیجا سی میرا، لیلا خلیل سی، اوہنے آکھیا بھئی توں جان دی باجی لا لے۔ میں چلو بھئی ٹھیک۔ نہیں، کی بیگم تہاڈی ادھر سی؟ آہو، آہو۔ بیگم۔ فیر میں چلا گیا، چلا گیا تے میں رہ گیا۔ بارڈر کتھوں کراس کیتا سی؟ ہاں، بارڈر۔ دے پاسے پانی سی نا۔ اچھا۔ نا، چڑھدے پاسے پانی سی۔ اچھا۔ پانی جو اوتھے پانی جناب ادھروں آ کے جناب چھاپا مار دیا۔ اچھا۔ اوہنے آکھیا بھئی ادھے گھنٹے چ پنڈ خالی ہو جائے۔ بندہ سی سبھاش بابو، ایسے گھمن والے رہندے نیں۔ اچھا۔ اوہ سرفراز دا پیو اے۔ اچھا۔ اوہ نا سرفراز دا پیو نے آکھیا لگا، توں آہنا میں ادھے گھنٹے چ، میں 5 منٹاں چ انشاءاللہ باہر کڈھ دینا۔ اچھا۔ 2.75 سال سزا ہوئی ساڈی۔ 2.75 سال؟ ہاں جی۔ کی کیس تہاڈا، کیویں لڑدے رہے نیں؟ کون لڑدا رہیا؟ اسیں اپنا خود بیان دتے نا۔ اچھا۔ اسیں بھائی عورتاں لین آئے آں۔ کوئی سرکاری وکیل نہیں دتا اوہناں نے تہانوں؟ نہ، سرکاری وکیل کوئی نہیں۔ فیر اپیل کر چھڈی اندر دی۔ اچھا۔ اپیل دی بحال ہو گئی۔ اپیل اندر دی بحال ہو گئی اے۔ کھڑے ہو گئے، پہلے پاکستان توں آئے، آہ دونوں پیسے کڈھ کے میں آہ دے دیا، آہ پکڑو۔ انڈیا دے پاکستانی مسلمان، پاکستانی، میں کہیا پاکستان باہر اے، پاکستان بنتا اے، انڈیا فلانی جگہ جا رہے، اور لین آئے بچے نوں۔ اچھا۔ آکھ ساڈی دھیاں نوں لین آئے او فلانا، میں چلو لین ساڈی دھیاں تے تہاڈی بھیناں نیں۔ اچھا۔ اوہ سی سکھ۔ اچھا۔ سکھ سی صوبیدار۔ اچھا۔ یہی ہوئی۔ اچھا، تہاڈی شادی انڈیا ہوئی اے؟ ایتھوں ہو کے جا کے سن 64 ما۔ اچھا۔ سن 64 جا۔ کیہڑے ضلعے چ؟ ضلع مظفر نگر۔ اچھا۔ تحصیل بڈھانہ۔ بڈھانہ۔ تحصیل بڈھانہ، اوہ کھرانہ۔ اچھا۔ اوہ مامے میرے کھرانے میں۔ اچھا۔ تحصیل کھرانہ تے بڈھانہ ہوئی۔ اچھا، اوتھے شادی ہوئی اے۔ السلام علیکم، ست سری اکال، آداب۔ دوستو، سب دا پنجاب دی ٹیم اک نویں تے وکھری کہانی لے کے تہاڈی خدمت چ حاضر اے۔ اج دی کہانی انڈین مووی غدر دے نال ملدی جلدی اے۔ اوہدے وچ وی ہیرو اپنی بیگم لین واسطے پاکستان آندا اے تے ایہہ اصل ہیرو نیں پاکستانی، جیہڑے اپنی بیگم نوں لین واسطے انڈین بارڈر کراس کر جاندے نیں۔ تے ایہناں دی کہانی سندے آں جی، نال 47 دی کہانی وی سندے آں۔ آؤ ملدے ایہناں دے نال تے گل بات سانجھی کردے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک او؟ الحمدللہ۔ کی نام اے اپنا؟ اعظم علی۔ اعظم علی۔ ہاں جی۔ تہاڈے والد صاحب دا؟ رحمت اللہ۔ رحمت اللہ۔ جی۔ تے دادا جی دا؟ بہار خان۔ خان۔ بہار خان۔ جی۔ کیہڑی برادری اپنی؟ راجپوت۔ راجپوت۔ گوت کیہڑی؟ گوت کیہڑی؟ چوہان۔ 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 صحیح ہو گیا۔ جدوں 47 دی ونڈ ہوئی، کنی عمر سی اس ویلے؟ میرا خیال ایہی سی، 9-10 سال سی، پتا نہیں 11 سی، پتا نہیں مینوں۔ اچھا، اینی سی۔ ہاں جی۔ ہوش ہیگی سی؟ ہاں، ہاں، اپنے پنڈ دی؟ ہوش، اوہ مینوں بڑی اوہ۔ کیہڑا پنڈ سی پچھے؟ پتا نہیں، سنگویا۔ ہاں جی؟ سنگویا۔ سنگویا۔ سنگویا دا۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ آہ تاں ہندوآں دے پنڈ سی جو دکھن پاسے۔ ہندوآں دا پنڈ سی نکا جیہا۔ اچھا۔ اوہ اس طرح سن، ساڈے نوں اس طرح سن۔ اچھا۔ مالی، جمر، سمجھو اس طرح سن، بے مالک سن۔ اچھا، نہیں، پنڈاں دے ناں چیتا نیں کوئی؟ اوہ چورنی اے تے حسن پور اے، حسن، ناں دیکھ، بیپر، بیپر جٹاں دا۔ اچھا۔ ایدھر کمال پور سی مسلماناں دا۔ اچھا۔ فیر ایدھر اوہ اپنا بڑا گاؤں سی نال ای۔ اچھا۔ نال ای سی اس پاسے، تے لینڈر تے لاٹر پٹر، مطلب ناں بتھیرے جان نا۔ ایہہ تحصیل کیہڑی سی؟ کرنال۔ کرنال سی، ضلع وی کرنال سی؟ ضلع کرنال۔ اچھا بزرگو، کڈا کو پنڈ سی اپنا؟ اپنا پنڈ بڑا ہے۔ کیہڑی کیہڑی برادری رہندی سی؟ راجپوت سب جتنے سی۔ سارے راجپوت؟ سارے راجپوت سن، ہندو سن سمجھو، چوہڑے سن۔ اچھا۔ چمار سن۔ اچھا، لمبڑداریاں کنیاں سی؟ لمبڑدار تن سن۔ تن لمبڑدار سن۔ تن لمبڑدار، ساڈا پنڈ سی لمبڑدار اسماعیل۔ اچھا۔ اوہ وی راجپوت، ایدھر جان محمد۔ اچھا۔ چڑھدے پاسے سی جان محمد سی تے ایدھرلے پاسے نظام الدین سی۔ اچھا۔ جامی، جامی کے بولدا میں، جامی لمبردار ہے، جامی لمبردار نظام دین سی نا۔ اچھا، نظام دین، اوہ وی راجپوت سی؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ایہدے وچ سکھ تے کوئی نہیں سی رہندا؟ نہ، نہ۔ سارے راجپوت سی؟ سکھ سن سارے پہلاں۔ اچھا۔ کدی امر، بڑے امر سی، پہلاں سکھ سن۔ اچھا۔ اوہ سی راجپوت۔ اچھا، راجپوت۔ اوہ سی ہندو راجپوت۔ اچھا۔ اوہدی اولاد ہاں سی۔ اچھا۔ اگاں مسلمان پتہ نہیں کس بندے نے کیتے، کس نے نہیں۔ اچھا، ایہہ تے بہت پرانیاں گلاں نیں نا۔ ہاں جی، چلو ٹھیک۔ کیونکہ راجپوت سارے ہی ہندو سن پہلوں۔ بالکل۔ اچھا بزرگو، کنیاں مسجداں سی پنڈ دیاں؟ مسجداں اک، دو، تن، چار، پنج۔ پنج مسجداں سی؟ پنج مسجداں، ہاں۔ پکیاں سی ساریاں؟ پکیاں سن ساریاں۔ کچی کوئی نہیں سی۔ تے گھر اپنے جیہڑے سی، اوہ کچے سن کہ کچے، کچے سن۔ اپنا چیتا کوئی گھر کیہڑے بنے سی؟ ہاں، لہندے پاسے سی۔ اچھا، لہندے پاسے سی۔ ہاں۔ پنڈ دے وچ کوئی تکیہ تکیہ وی بنیا سی جتھے بوہڑ شوہڑ لگا ہووے، جتھے بزرگ بہہ کے حقہ پیندے سن؟ ہاں، مسجد ما۔ اچھا۔ مسجد کے اندر دائرہ، بیٹھک نا، بیٹھک وی بنی سی نال ہی۔ اچھا۔ اگے مسجد سی۔ اچھا۔ نال ہی مسجد ہے، سمجھو، اوہ سی دائرہ تے نال ہی مسجد سی۔ اچھا، اوتھے بہندے سی دائرے؟ اوتھے بیٹھے نا، بس۔ صحیح ہو گیا۔ کیہڑیاں کیہڑیاں کھیڈاں کھیڈیاں اوتھے؟ کھیڈاں کھیڈیاں۔ دسو نا، بچپن تے ہر بندے اتے ہوندا ہے۔ ہاں۔ تماشے ہوندے سن ایتھے اپنا پنڈ چ آ کے جناب، آنا تے جناب گانے ہونے، فلانا پورن کی آ گئی آ، فلانے کی آ گئی، ایڈی کیہڑی۔ کون آ گئی؟ آ پورن ملکی، سمجھو کہانی۔ اچھا۔ اوہ کرنا، چلو۔ نقلیے آؤندے سی؟ آہو، نقلیے آؤندے۔ میلہ شیلہ لگدا سی؟ میلہ شیلہ کوئی نہیں۔ میلہ لگدا سی رمبا۔ ساڈے پردھان دے پاسے سی رمبا۔ اچھا۔ اوتھے میلہ لگدا سی۔ ویکھدے رہے ہو؟ آہو، آؤندے جاندے رہے، دیکھدے رہے سی۔ دیکھدے رہے ہاں۔ اوتھے گھول شول کشتیاں ہوندیاں سی؟ آہو، آہو، کشتیاں وی ہوندیاں سی، دنگل وی ہوندا سی۔ صحیح ہو گیا۔ ہور آلے دوالے پنڈ جیہڑے سکھاں دے یا ہندوآں دے کیہڑے کیہڑے سن؟ ہندوآں دا پنڈ بیپر سی، جٹاں دا۔ اچھا۔ تے ہور میرا خیال ہے پتہ نہیں یار، سبھے مسلمان ہی سن سارے، جنے وی چورنی سی، سنڈیر سی، تے اپنا ایدھر اپنا چڑھدے پاسے نا مالپور سی، سمجھو لینڈر سی، تے صحیح، صحیح۔ بڑا گاؤں سی۔ زیادہ مسلماناں دے پنڈ سن؟ بڑا مسلمان دے پنڈ سن۔ تہاڈی رشتہ داری کیہڑے کیہڑے پنڈاں چ سی؟ ساڈے پنڈ دی رشتہ داری مامے میرے انڈیا۔ مامے میرے سکے انڈیا رہندے نیں۔ ہلے وی؟ ہاں جی، بالکل ہے۔ اوتھے مامے۔ تہاڈی شادی کتھے ہوئی ہے؟ میری انڈیا ہی ہوئی۔ اچھا، تہاڈی شادی انڈیا ہوئی ہے؟ ایتھوں ہو کے جا کے سن 64 ما۔ اچھا۔ سن 64 جا۔ کیہڑے ضلعے چ؟ ضلع مظفر نگر۔ اچھا۔ تحصیل بڈھانہ۔ بڈھانہ؟ تحصیل بڈھانہ، اوہ کھرانہ۔ اچھا۔ اوہ جیہڑے مامے میرے کھرانے میں۔ اچھا۔ تحصیل کھرانہ تے بڈھانہ ہوئی ہے۔ اچھا، اوتھے شادی ہوئی ہے۔ ہاں۔ صحیح ہو گیا۔ اوہ وی چلو پچھدے آں۔ ہن ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی ہے، ہاں، اودوں کداں پتہ لگیا تہاڈے بزرگاں نوں بئی پنڈ چھڈنا پینا؟ اوہ پنڈ چھڈنا پینا تاں سمجھو اس طرح ہی ہے نا، چڑھائی ہوئی نا، سلارو ما ڈی سی دا منڈا تا۔ اچھا۔ اوہ مر گیا۔ ڈی سی دا منڈا سی؟ ڈی سی دا، ایتھوں جتوئی دا سی ڈی سی۔ اچھا۔ اوہدا منڈا مر گیا۔ چڑھائی کیتی سی نا، مثال آ نکا جیہا پنڈ سی نا، مثال جس طرح کرنال دے نال ہی سی سلارو۔ اچھا۔ سلارو چڑھائی کیتی اوہناں۔ اچھا۔ اوتھے اک مسلمان سارے سمجھو درڑ مائے، نال ہی درڑ سی۔ اچھا۔ اوتھے آئے نیں بندے۔ چڑھائی ہوئی ہے جناب عالی، جناب عالی، پٹ ٹیلی فون ہوندے نیں، مثال گھوڑیاں، گھوڑیاں دے اپر جناب عالی فٹافٹ جناب اطلاع دینی مل جانی۔ اوہ جناب چڑھائی ہوئی تے جناب دن وی بڑا لگا۔ پھر اس کا منڈا مر گیا۔ اچھا۔ ڈی سی کا منڈا مر گیا۔ اوہناں جناب نے آکھیا، غصہ آیا بھائی، ایہناں جا کے چھاپا مارو۔ رات نوں ایہہ چھاپا ماریا اس پا درڑ پا، نال ہی سویرے ساڈے پنڈ آ گئے۔ اوہ ڈی سی جیہڑا سی، ہندو سی؟ ہاں جی، سکھ سی۔ اچھا، سکھ سی۔ سکھ سی، پتہ نہیں ہندو سی، پتہ نہیں، مینوں، اچھا، کوئی پتہ نہیں۔ اچھا، پھر ساڈے سویرے آ گئے۔ ساڈا گھیرا پا لیا، ساڈی پلٹنا سمجھو چونکی پچھاں۔ اچھا۔ اوہناں نیڑے آ کے کر لیا کم۔ اچھا۔ نیڑے آ گئے، سات چار پنڈ دے نیڑے آ گئے۔ آ ایدھر پانی، لہندے پاسے پانی سی نا۔ اچھا۔ نا، چڑھدے پاسے پانی سی۔ اچھا۔ پانی جو اوتھے پانی جناب ایدھروں آ کے جناب چھاپا مار دیا۔ اچھا۔ اوہنے آکھیا بھئی ادھے گھنٹے چ پنڈ خالی ہو جائے۔ بندہ سی سبھاش بابو، ایسے گھمن والے رہندے نیں۔ اچھا۔ اوہ سرفراز دا پیو ہے۔ اچھا۔ اوہ نا سرفراز دا پیو نے آکھیا لگا، توں آہنا میں ادھے گھنٹے چ، میں 5 منٹاں چ انشاءاللہ باہر کڈھ دینا۔ اچھا۔ اوہناں 5 منٹاں دے اندر جناب سارا باہر کڈھ دیا۔ اوہناں اعلان کر چھڈیا، جناب، جو وی کجھ اے نا، اٹھ کے نکل جاؤ۔ کوئی شے نہیں لئی؟ کوئی شے نہیں لئی، گاڈیاں میں سمجھ سامان لدیا۔ اچھا۔ اوہ گاڈی وی نہیں آن دی۔ نہیں جان دتی؟ آن دتیاں نہیں، اوہ پولیس پے گئی، پولیس نے نہیں آن دتی۔ اچھا۔ ہندوآں دی پولیس سی۔ باقی اوتھے کوئی جی تے نہیں مریا؟ نہ، کوئی جی نہیں مریا۔ اچھا۔ بالکل ختم۔ اسیں نا ہولی ہولی ایتھے درڑ آ گئے، درڑ توں جناب عالی کرنال گئے کیمپ۔ اچھا۔ کیمپ دے اندر آئے جناب عالی، اوتھے آ کے نا جناب بڑی جی کہ تکلیف ہوئی مینوں۔ کھان نوں وی کوئی شے نہ ملے پیا۔ اچھا۔ اوہ جوار دا آٹا آ گیا، جوار بھیجی نا، مثال پتا نہیں جوار کس طرح دبی سی کسے نال۔ اچھا۔ جناب جوار دا آٹا آ گیا، میں چلو کھا لو۔ باقی مسئلہ اے بھائی، میں وی چلا گیا کرنال۔ میں اپنا آپ لیڈر چلا گیا۔ آپ ہی چلے گئے؟ میں اپنا آپ خود چلا گیا۔ اچھا۔ تے اوہ اگوں سکھ لگے رل گئے، فلانا ڈھینگ، میں چنگا۔ لٹن گئے سی تسیں؟ نہیں، لٹے نہیں گئے، اوتھوں کرنال میں چلے گئے نا، ساڈا کیمپ نا۔ نہیں، تسیں کیمپ توں باہر چلے گئے؟ کیمپ توں باہر نکل گیا۔ میں جناب گیا، میں لکڑیاں لیاؤندے جا کے۔ اچھا۔ لکڑیاں لین گیا جناب، میری باہیاں مل، مسلماناں نوں باہیاں دے سی۔ باہیاں، کیوں مسلمان سن وچ ایتھے قصائی۔ اچھا۔ اوہناں جناب عالی باہیاں دے دتی، میرا مطلب۔ خیر، باہیاں وی گئی۔ فیر جناب عالی پتا نہیں میں چھال ماری، اوہ نالا تھا، پتا نہیں گندا نالا تھا۔ اچھا۔ پتا نہیں کیسا تھا، اوہ اپنی چھال ماری نا اوپر۔ مسجد میں جا بیٹھا، مسجد میں مسلمان بیٹھے کہ۔ اچھا۔ اوتھوں میں جا سوچیا، میں چلیے بھئی، کم خراب ہو گیا۔ تہاڈے پچھے لگ گئے سی بندے؟ ہاں، پچھے کوئی نہیں لگے۔ اوہ نا سمجھو آئے نا، مثال لگے جان نا۔ اوتھوں جناب عالی تلوار ماری، میرا جی یہ ہو گیا، وہ ہو گیا، فلاں تلوار لگ گیا، ہن تیرا طرف۔ تینوں تلوار لگی تے کیا ہو گیا، ظلم ہو گیا۔ اچھا۔ میرا دلیر سی، دلیر ہی سی میں۔ ہے جی میں۔ اسیں میں فیر نا اخیری نا اندر چلے گئے اس محلے میں، قصائیاں والے محلے میں۔ قصائیاں والے محلے میں جا گئے جناب، بہت سکھ کھڑے بے باک۔ اچھا۔ سکھ بے باک کھڑے نیں بوہے کے اگے۔ گلی اگے دروازہ نا، گیٹ کے اگے۔ ہاں جی۔ اندر محلہ۔ محلے کے اندر بیٹھے رہے، میں سوچیا، فیر فوجی چلے گیا۔ فوجی لے گیا، لیا دیکھ، آہ میرے کول سرٹیفکیٹ ہے۔ اوہ وگا کے ماریا اوہنے۔ اچھا۔ سکھ نے وگا کے ماریا۔ پتا نہیں افسر سی کوئی، کون سی کون نہیں۔ اوہنے وگا کے ماریا۔ اوہ چلے گئے۔ آ گئے، اپنا ٹائم چلے گئے۔ فیر جی 3 مہینے اسیں کیمپ کے اندر رہے۔ اچھا۔ 3 مہینے کیمپ کے اندر رہے، ساڈا پنڈ ادھے توں زیادہ آ گیا گڈی ما، ادھے پچھے رہ گئے۔ اچھا۔ پچھے رہ گئے سی، فیر جناب دیکھیا، فیر اوہ پانی پت ساری آئی بٹی محلہ ہے۔ اچھا۔ پانی پت آئی، ساری پانی پت آئی۔ اچھا۔ مار کا کیمپ تو بدھ گیا کیمپ۔ میں کہیا، گورکھا مستاد نا اس طرح ہی ہے، ساڈا بھرا سی اسیر۔ اچھا۔ اوہ جناب کوئی پیار پے گیا نا، اوہ لیاؤ لکڑی دا، فلانی دا، سیکن۔ تے میں خیر۔ فیر جی گڈی ما آ گئے ہم تو۔ گڈی ما میرا خیال آ، پتہ نہیں کرنال تے لکھ کے امبالہ آیا، امبالے ما تار پا دی۔ تار پا دی جناب، تار اڑ گئی اوپر انجن ما۔ تھلے کرو ہتھ، اچھا۔ تار اڑ گئی انجن ما، اس نے کہا تار اڑ گئی انجن ما۔ فیر گڈی دا ڈبہ وی کٹ لیا پچھاں، کرنال ہی نا ڈبہ کٹ لیا۔ اچھا۔ ڈبہ کٹیا نا، فیر ڈبہ لیائے جا کے جناب، پچھاں ہٹ کے بیک کر کے نا، لیائے۔ باقی میں فیر چلو مصیبت، فیر اگاں گئے لدھیانے، مانکاں سکھ مل گئے سانوں، ایدھروں جاندے پاکستان۔ اچھا۔ آکھے بھئی ساڈا کوئی نقصان نہیں، تیرا ساڈا نقصان ہے، تہاڈا مسلماناں دا نقصان، ساڈا سکھاں دا نقصان ہو گیا بڑا بھاری۔ آکھے جیہڑے اوتھوں دے بسندے مسلمان نیں نا، اوہ وی امن چین نیں، ایدھر دے ہندو وی امن چین نیں۔ اچھا۔ اوہ گلاں باتاں کردے رہے۔ بس کوئی نہیں، فیر اسیں آ گئے۔ تسیں ٹرین دے وچ بیٹھے سی کہ اوپر بیٹھے سی؟ نہیں، اوپر بیٹھے۔ اوپر بیٹھے سی؟ اوپر بیٹھا سی۔ جدوں اوپر بیٹھے سی، راہ چ کی کی ویکھدا سی؟ کوئی رات نوں، شام کے ٹائم آئے، رات نوں دیکھیا۔ اچھا، رات نوں آئے سی؟ رات نوں آئے سی، فیر دن ما آئے نا، ایسے انٹاری پار انٹاری کھڑی ہوئی گڈی، میں کہیا، یا اللہ بھائی، خیر ہوئے۔ فیر اوہ خیر گڈی اوہ ادھروں پاکستان چلی گئی، ایدھروں مسلمان ہندوآں دی۔ اوہ وی آ گئی، چلو۔ اچھا، روک لئی سی اوتھے؟ روکی سی، گڈی روکی، جدوں نا ایدھر مسلماناں دے۔ تہاڈے جیہڑے پنڈ دے جی سن، اوہناں وچوں کوئی مریا تاں نہیں؟ مرے بتھیرے اس کیمپ کے اندر مرے، 80، 90، 80، 90 روزانہ مردے، 95 تک مرے۔ اوہ کیوں روزانہ مردے؟ روزانہ مرے۔ ساڈا یعنی کہ ستار غفار میرے تائے دا پوت۔ اچھا۔ ایہہ وی مر گئے۔ مر گیا؟ مرے گئے، ہاں، بیماری مرے گئے۔ ہور کیہڑا کیہڑا مریا تہاڈا؟ بس مرے، دو ہی بھرا مرے۔ اچھا۔ فیر جدوں پاکستان پہنچ گئے؟ ہاں، پاکستان میں آئے نا، فیر نا اسیں سوچیا بئی ایہہ تاں ایتھے مل گئے سانوں مسلمان سپاہی، پتہ نہیں ملٹری، اوہ منٹگمری دے۔ اچھا۔ منٹگمری، پتہ نہیں منٹگمری، پتہ نہیں۔ ہاں جی۔ لنگھ کے نا منٹگمری گئے۔ ساہیوال ہن۔ ساہیوال۔ آہ لین آئے نہیں نا۔ تے جناب نوں پولیس جی آکھن لگے بئی تہانوں کوئی تکلیف نہیں دیندے؟ ماں سانوں تکلیف بڑی ہندوستان ما دتی اے نا گورے۔ ہن آکھ جی ایتھے گڈی ما تکلیف نہیں دتی تہانوں؟ میں کوئی تکلیف نہیں دیندے۔ فیر اخیر ایتھے اپنا خانیوال۔ اچھا، خانیوال گڈی روک دتی، گڈی، اسیں تھلے اتر گئے۔ فیر اوتھوں آکھن لگے بئی ایتھے بلادری میں جانا۔ فیر بلادری میں جناب ایتھے بیٹھ کے گڈی میں چلے گئے۔ فیر مظفرگڑھ جا کے نا گڈی کھلاری رکھی۔ اچھا۔ گڈی کھلار کے جناب سٹیشن اوہ آیا، اوہ لے گیا، لڑکا انجن وی توڑ کے لے گیا۔ اچھا۔ فیر اوہ اوتھوں بسندے لگے آکھن بئی تے توں آکھو اوہدے بھرے کڈھاں، بھرے کڈھاں ایہناں نوں ہندوآں نوں تے یا خالی کڈھاں۔ اگلی اسیں بلادری میں جانا۔ اچھا۔ اوہ اک ساڈا نا ماچھی سی، اوہ آن کے ملیا سانوں۔ اچھا۔ ایتھے، اوہ وقت میں مجھے خان گڑھ۔ چلو ٹھیک اے۔ خان گڑھ جا کے بیٹھے بڑی دیر۔ میں اجے ایتھوں کرنا، مظفرگڑھ توں لے کے نا پیدل اگا خان گڑھ، خان گڑھ توں اگے سید سلطان، سید سلطان توں اگے روح العلی، روح العلی توں علی پور۔ اچھا۔ پیدل ہی مارچ کردے رہے۔ اچھا۔ بڑی مصیبت دیکھی اے، بڑے کوئی نہیں آکھیا۔ ایس پنڈ کداں آئے فیر؟ ہاں؟ ایس پنڈ؟ ایس پنڈ دے ساڈا نا کوئی بندہ سی ایتھے اپنا جڈانے والے۔ اچھا۔ اوہناں نا جناب جی، میرے تائے نے فارم دے چھڈیا ایہناں نوں۔ اچھا۔ میرے تائے نے فارم دے چھڈیا، فیر ساڈا بھرا آکھن لگا، وڈا سی میرے توں۔ اوہ آکھن لگا بئی، چاچے نوں آکھن لگا بئی توں فارم دے۔ اچھا۔ آکھے ساری عمر کمائی کھائی، توں ہن دھکا دینے پئے۔ اچھا۔ جناب آ گئے۔ فیر ایتھوں ساڈا بڈھا نا ایتھوں فارم لے کے نا واپس چلا گیا۔ اچھا۔ آکھ بھئی چاچا، ہم نہیں جاندے۔ ہم مزدوری کر کے کھا لیں گے، پر ہم نا مہنے نہیں کھانے۔ اچھا۔ مہنا جو کھائیے نا، مثال اک بلادری دا، ہاں جی۔ تے اوہ تکلیف سانوں بڑی آ، چبھدا۔ ہاں جی۔ خیر جی، کردے کردے رہے۔ فیر میں 7.5 کلے، تین فارم ہو گئے۔ اچھا۔ میں کہیا چنگا، کوئی نہیں۔ فیر بعد میں جناب ملی، اوتھوں زمین 2-2 بیگھے ملی۔ فیر ایتھے آئے تے سب جو فارم سی، سب اوتھے الاٹ ہو گئی سانوں۔ زمین نا ساڈی الاٹ ہو گئی اوتھے۔ اچھا۔ اوتھوں جناب پٹواری آکھن لگا بئی توں نا، آکھ بئی ساڈے ڈھڈ وڈے وڈے ہو گئے۔ ہاں۔ تے کہہ لو بئی بھائی یار، چیز نہ جا۔ توں ایہدے نال رہندا سی پٹواری۔ اچھا۔ پٹواری دے نال رہندا سی، پٹواری نوں آکھن لگا بس بئی۔ اچھا۔ چلو، کوئی نہیں۔ فیر ساڈے بندے بتھیرے، کہنے کہ 80، 90 روزانہ ہی مردے سن بندے۔ روزانہ ہی۔ ایدھر آ کے وی؟ نہیں، اوتھے ہی مرے بڑے۔ اچھا۔ پر کون ایتھے، اوتھوں نا ایتھے فارم لیا۔ فارم آئے تے ایتھوں جناب 5 سال توں بعد اوتھے 5 سال رہے میرے کول خان گڑھ۔ اچھا۔ اوہ باقی مسئلہ پئی۔ پر ایتھے آن کے زمین ملی 7.5 کلے۔ اچھا، 7.5 کلے ملی۔ 7.5 کلے، تین فارم۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ہن ایہہ دسو، 47 دی ونڈ وی ہو گئی، سارا کجھ ہو گیا۔ ایتھے آ گئے۔ مامے تہاڈے اوتھے ہی سن؟ ہاں جی، انڈیا۔ انڈیا اودوں۔ ہاں، ہاں۔ شادی تہاڈی کداں انڈیا ہوئی؟ اوہدی سٹوری دسو سانوں۔ بھرجائی مینوں لے گئی اے چھوٹی۔ چھوٹی بھرجائی لے گئی مینوں۔ انڈیا؟ انڈیا لے گئی نا، اوہناں دے مامے سن نا۔ کیہڑے سن چ؟ سن 64 چ۔ اچھا، 64 چ۔ ہاں، 64۔ اچھا، تہانوں انڈیا لے گئے؟ آہو، انڈیا لے گئے۔ اچھا۔ انڈیا گئے جناب، نکاح کر لیا۔ نکاح کیتا۔ اچھا۔ فیر جناب سن 65 کے اندر جنگ ہو گئی، اس توں بعد ایہہ رستے بند ہو گئے۔ نہیں، تسی اوتھے ہی سی؟ نہ، ایتھے واپس آ گئے سی؟ 3 مہینے رہے نا، 3 مہینے بعد ایتھے آ گئے۔ اچھا، جدوں 3 مہینے اوتھے تسیں رہے او، ہاں۔ اپنا پچھے پنڈ ویکھن نوں دل نہیں کیتا جدوں نا بھئی، دل بتھیرا کیتا، پر کہندا رہیا میں جا نہیں سکدا ہاں۔ اچھا۔ اوہ فیر مینوں اوہ لگے، اوہ کہندا سی I D والے آکھن لگے، "توں اپنے پنڈ جا سکدا ایں۔" اچھا۔ میں بھئی ہن نہیں جاندا میں۔ کیوں؟ 8 دن ہو گئے صاحب، 8 دن رہندے نیں بقایا۔ اچھا۔ آ کے حاضری دینی سی واپسی۔ فیر میں کہیا، "بھائی گل سنو تسیں، آہ اک رسی کا سانپ بنا لیندے او۔" اچھا۔ پولیس ایسی چیز ہے نا، ہاں جی۔ رسی کا سانپ بنا لیندے او۔ ہاں جی۔ باقی مسئلہ ہے بھائی کہنو، اسیں نا چلے آں۔ نال نویں نویں شادی ہوئی سی۔ ہاں، شادی تاں ہوئی بعد، پہلاں شادی ہوئی، فیر چوری چلے گیا۔ چوری چلے گیا۔ چوری کدوں گئے سی؟ چوری کس بندے نال چلے گیا، اپنے کجھ جنے دا۔ نہیں، اوہ وی تہانوں چلو پچھدے آں۔ اچھا، ویاہ کے تسیں ایتھے آ گئے۔ ہاں۔ اوس توں بعد دوبارہ کدوں چکر لگا انڈیا دا؟ انڈیا دا چکر سن 78 میں گیا سی۔ 78 چ؟ ہاں، 78 چ۔ بیگم وی ایتھے ای رہی اودوں تک؟ نا، ہاں، بیگم آ گئی سی میرے نال۔ ایتھوں نا کوئی ہور لیا سی بندہ۔ ہاں جی؟ ایہہ کوئی ہور ای بندہ لیا میں سانڈھو۔ اچھا۔ سانڈھو دل ما بے ایمانا آ گیا بھئی ایہنوں ویچ لاں۔ فیر کیہنوں ویچ لاں؟ ویچ لاں اوہنوں، گھر والی نوں۔ اچھا۔ ہاں جی۔ کوٹلی دا سی سانڈھو۔ اوہ سن ڈچ دی اے۔ تے باقی مسئلہ بھائی، اوہ تے دل کے اندر آئی نا بھئی ویچ لو، اگ بھئی میں تہاڈے پیسے نہیں وٹوانے۔ اچھا۔ بڑی چنگی رہی ہے نا۔ میں تہاڈے پیسے نہیں وٹوانے جی، پر تم تو اوہ پیسے کھو، واہ، پیسے کے لالچی ہو۔ واہ جناب جی، ایہہ ساڈی بھرجائی گئی، جا کے لے آئی۔ چاچا گیا، بھائیا گیا لین واسطے، ماں گئی لین واسطے، کوئی نہیں بھیجی جناب جی۔ فیر ایہہ گئی نا بھرجائی، جا کے پر کپڑے پیر، چل چلیے۔ نہیں، تہاڈے نال نہیں سی آئی؟ نا، میرے نال نہیں سی آئی، ایہہ پہلاں آ گئی سی۔ اچھا۔ میں چلے گیا نا، میرے نال سی بندہ ہور، اوہ نکل گیا، اوہ لے آیا۔ میں چلو، باقی مسئلہ بھائی ٹھیک ہے، فیر بچے ہوئے نیں۔ کنے بچے نیں ہن اپنے؟ بچے جی 10 نیں۔ ہاں جی، 10 بچے، ماشاءاللہ۔ تے اوہ مامیاں دی ضد نہیں کردے کہ مامیاں دے پنڈ جانا؟ مامے دے پنڈ ایتھے دیکھ لیندے، مامے دے پنڈ۔ اچھا، فون تے رابطہ ہے؟ آ، فون تے رابطہ ہے، آ دیکھ لیندے۔ نہیں۔ آئے سن۔ نہیں، بی بی the دل نہیں کیتا سی کہ میں واپس اپنے پنڈ جاواں؟ پاسپورٹ بنوایا ہے، پاسپورٹ بنیا ہے۔ کنی واری گئی ہے اوتھے واپس ماپیاں نوں ملن؟ دو، اک وار سن 78 میں گئے، فیر سن میرا خیال ہے جدوں بابری مسجد شہید ہوندی ہے، اودوں چلی گئی۔ 92، 92 دے وچ؟ آہو۔ بابری مسجد شہید ہوئی ہے نا۔ میں 3 تاریخ نوں، مطلب پہلی تاریخ نوں ایہنوں گھل دینا۔ اچھا۔ چلی گئی اوہدے نال، کوٹلی دے بندے سن نا کوئی۔ اچھا۔ اوہناں کڑیاں نال چلی گئی۔ اچھا۔ بھرجائیاں نال، اپنی بھیناں نال چلی گئی۔ میں جا کے اوہ تیرا پروجا مہینہ رہ گئے۔ فیر اوہ بعد ما چکر لایا۔ فیر اوہ لگی آکھن اوہنوں بھائی نوں گھلنا۔ میں چلو بھائی آوے گا۔ تے تسیں صرف دو واری گئے او؟ آہو، دو واری گیا۔ دوسری واری کداں، ویزا لگ گیا سی؟ آہو، ویزا۔ تے چوری کیویں گئے سی؟ چوری چلے گیا۔ اوہ کدوں گئے سی؟ میں پتہ نہیں سن 66 ما، پتہ نہیں 66 کے اندر گیا۔ نہیں، چوری جان دا تہاڈا کی دل کیتا، کیوں جانا؟ بھئی میں نا ایتھے بندہ سی کوئی کوٹلی۔ اچھا۔ آکھن لگا بھئی توں کڑیاں نوں انج ہے، یہ وہ فلانی سی، میں چنگا۔ فیر اوہ اک بھتیجا سی میرا، لیلا خلیل سی، اوہنے آکھیا بھئی توں ہن جان دی بازی لا لے۔ میں چلو بھئی ٹھیک۔ نہیں، کی بیگم تہاڈی ادھر سی؟ آہو، آہو۔ بیگم۔ فیر میں چلے گیا، چلے گیا تے میں رہ گیا۔ بارڈر کتھوں کراس کیتا سی؟ ہاں، بارڈر ایتھوں ہی کیتا، پتہ نہیں کتھوں آ جیہڑا اک واہگہ بارڈر؟ منچن آباد۔ اچھا۔ منچن آباد دے کول جی، منچن آباد توں اگے۔ کلے ہی سی تسیں؟ نا جی، کلے کے، پنج چھ، اسیں چار ساں۔ اچھا۔ فیر دو تن بندے ہور رل گئے، اوہ تیرا بھلا ہو جائے، کم خراب نہیں ہو گیا۔ سانوں سناندے نا بڑے بڑے سیانے۔ اچھا۔ اگر جے مل جان آدمی، چوری نہ جاؤ۔ اچھا۔ اوہ بس چوری چلے گئے۔ اچھا۔ اوہ فیر سیانے کی گلاں کوئی نہیں یاد رہی میرے۔ میں چلو ایہہ وی وکھنے آں۔ اچھا۔ میں لین بیگم نوں گئے سی؟ آہو۔ اچھا۔ میں فیر، میں تاں ایسا کہ ایتھے نا مینوں بھانکر والے توں بندہ لگا آکھن، رضوان شاہ۔ اچھا۔ آکھن لگا بھئی کیہدے نال چلے؟ میں کہیا فلانے نال جاؤ۔ اوہ تے بڑا بے ایمان ہے۔ میں کہیا بے ایمانا ساڈے نال کرنا ہے نا، ہاں۔ انشاءاللہ اللہ کرے پورا، میں اوپر موڈھے پیر دھر کے تھلے تاراں گا۔ اچھا۔ ایہہ میں یاد رکھ لئیں۔ اچھا۔ اوہنے آکھیا چنگا۔ اوہی کم کیتا میں۔ اوہی کم کیتا، لطیف نال جانا سی۔ اچھا، بھرا جیہڑا ایماندار ہے، اچھا۔ چھوٹا۔ اچھا۔ اوہ لے آیا بیگم نوں وی۔ ارتاجوبی تے میرے خیال اک ہور بندہ سی، اوتھوں ہندوستان توں آیا۔ اچھا۔ ہندوستان توں ایہہ چوری۔ اچھا۔ خیر جی۔ فیر بعد ما اوہ سی ایماندار، بڑا ٹھیک ٹھاک سی۔ ایہہ تے بے ایمان سی، جیباں سن سوٹکیس جناب، میری خبر کنی جیباں سن ایتھے، پچھلے وی جیباں، اگے وی جیباں۔ اچھا۔ روپیے لے کے نا اندر لکو لینے، اگے دب دے۔ اگلے دن میں گیا نا، میں اوتھے، مینوں آکھن لگا، اک پیسے پاکستان دے نا مینوں دے دے، میں ایتھے دب دیاں گا۔ نہیں، جدوں انڈیا پہنچ گئے سی؟ ہاں، انڈیا چ۔ اچھا۔ پر انڈیا پہنچ گئے تے جدوں انڈیا پہنچے، تہانوں بارڈر تے کسے نے روکیا نہیں؟ بارڈر تے بتھیرا، روکن والے بتھیرے سکھ مل گئے سانوں۔ اچھا۔ اوتھے تاتا تاتا ہووے پئی۔ اچھا۔ میں کہیا بھئی، ایہہ تاں کم خراب ہو گیا۔ گولی چل گئی؟ نہ، گولی کوئی نہیں چلی۔ اوہ تاتا تاتا کرن پئے، سویر the time اے۔ اچھا۔ تے تاتا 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 تاتا، میں کہیا ٹھیک آ، ہل جتے نیں سکھاں نے۔ اک اٹھ کے نا بندہ اپنا لگا جائے، اٹھ کے سمجھ بارڈر تے، صوبے دے اتے نا اٹھ کے لگا جائے۔ اچھا۔ میں چلو۔ فیر اوہ بندے نے کراس کیتا نا جناب عالی، اوہ تے ہو گئے، پراں نکل گئے۔ فیر اگے جا کے پچھیا اوہنے، اک بھئی کیہڑے تھاں جاندا اے؟ اک جی سدھا جاؤ۔ اوہنوں پتہ اوہناں نوں پتہ لگ گیا پاکستان توں آئے نیں؟ ہیں؟ پاکستان توں گئے نا، مثال پاکستان، اوہ ہندوستان والے سکھ تاں سکھاں لگے آکھن، اک بھئی ایہہ کیہڑی تھاں جائے گا؟ اجی تھوڑی جائے سدھا۔ اوہ پتہ نہیں ملٹری بیٹھی ہوندی۔ اچھا۔ فیر اساں کراس کر گئے نیں۔ فیر اگے اوہ نہر، ایہہ سوہے سوہے جان لو، اگے نہر، نہر مطلب پٹدا سوہا۔ میں کہیا اگے ملٹری دا سپاہی کھڑیا نا، جے پچھے ہٹ گئے نا، کم خراب اے۔ اچھا۔ فیر جناب عالی بارڈر تے آ گئے۔ بارڈر جناب عالی بالکل بارڈر تے آ پاکستان۔ انڈیا۔ میں چنگا بھئی، سارا پھٹے منہ، ساری رات چلدے نیں۔ اچھا۔ ایہہ ہن تے نکلے آں، ایتھے آئے بارڈر تے۔ میں ٹھیک آ، آ گئے۔ اوہ پوچھ کے آؤ بھائی آپ اندر۔ ملٹری میں، فوج میں گئے۔ اوہ لگے آکھن، آکھ لیاؤ بلا کے۔ میں کہیا میں جا کے ٹھکانے سر، میں تے بڈھا جانوں سی ایتھوں رہ جاندا، ایتھوں جمبر دا۔ اچھا۔ میں کہیا ٹھکانے سر آ گئے بھئی۔ آ گئے ٹھکانے سر، اگے جاندے نہیں آ۔ ہاں۔ میں کہیا چلے گئے۔ میں تھوڑا جیہا جھوٹ بولیا، اوہنے تھپڑ ماریا میرا۔ انڈیا دا سی اوہ؟ ہاں، سپاہی پولیس دی، ملٹری دے۔ اچھا۔ چنگا۔ 10، 11 the time سی تے، اچھا، گئے۔ اوہنے تھپڑ ماریا میرے منہ اپر۔ میں کہیا سچ بولنا، سکھی رہنا یار۔ جے کھڑے ہو کے، میں کہیا پاکستان توں آئے، آہ دونے پیسے کڈھ کے میں آہ دے دیا، میں پکڑو، آہ پکڑو۔ ہاں۔ انڈیا دے پاکستانی مسلمان، پاکستانی، میں کہیا پاکستان باہر اے، پاکستان میں آئے، انڈیا فلانی جگہ جا رہے، اور لین آئے بچیاں نوں۔ اچھا۔ آکھ ساڈی دھیاں نوں لین آئے او فلانا، میں کہیا چلو لین ساڈی دھیاں تے تہاڈی بھیناں نیں۔ اچھا۔ اوہ سی سکھ۔ اچھا۔ سکھ سی صوبیدار۔ اچھا۔ اوہ میں آکھیا گل سن میری، ملٹری نوں آکھیا میں صوبیدار نوں، میجر نوں، میں کہیا توں اج پاکستان دا فوج مروانی چا مر جا۔ آکھ ہاں جی انشاءاللہ۔ مر جا۔ میں فیر ایہی کم میرے نال کیتا ایہناں نے جناب عالی، ایہناں جو سن ایہہ لطیف، ایہنے ایہی بیماری کیتی بھئی چلو میں بچ جاں گا، پیسے دے لوکاں دا فلاں لنگھ جاں گا۔ بس فیر جناب کنڈا دھر لیا، ایہہ کندھ سی پکی۔ اچھا۔ اوہنے ماریا کنڈا۔ کیہنے؟ میں، اوہناں صوبیدار، میں سکھ نے۔ اچھا۔ کنڈا دھر لیا جناب، ماریا، اس کو بٹھا دیا۔ آکھ رووے، مہاراج خون کیوں رو رہیا توں؟ آ بھائی۔ اچھا۔ واہ بھائی واہ، توں اوہ چوچی۔ ہاں۔ توں میں کہیا پاگل اے۔ اچھا۔ رون لگ جا توں نا، رو نہ۔ ہس۔ دونے پھڑے گئے سی۔ پھڑیا، اوہ پھڑے گیا، دونے تنے آ گئے قابو۔ اچھا۔ چلو، کوئی گل نہیں۔ پھر بعد میں آکھ جی تینوں تو یہ ہے، وہ چھوڑ دیں گے، یہ کریں گے، وہ کریں گے۔ سکھ ہوندا نا، کدی سکھ تھلے ہوندے نا، پر میں چھڈ دینا۔ اچھا۔ بس، اوہ جاٹ سن تے ہیٹھاں۔ جیہنے آکھیا بھئی جاٹ نے شکایت کر چھڈی نا میری، تے میری روٹی جاندی رہے گی۔ اچھا۔ کوئی شکایت کردی نا تاں، تے میری روٹی جاندی رہے گی۔ اچھا۔ ہاں، چلو ٹھیک ہے بھائی، کر۔ خیر، بس بیٹھے رہے، پھر 12، 11 کا ٹائم سی، 11 دا۔ اب روٹی بھوک لگ رہی، وہاں بھوک سے مر گئی۔ اچھا۔ بولا میں پھر اوہ روٹی نہ دتی ملٹری والیاں۔ روٹی دتی؟ روٹی دتی ملٹری نا۔ اچھا۔ روٹی کھادی۔ خیر، بس ہم پھر تھانے میں چلے گئے۔ تھانے میں CID آئی، فوج کی بھی آئی، سمجھو، بڑی نہیں کہ وہ آئی، اچھا۔ کئی CID آئیاں۔ میں پتہ کردے، میں کہیا بھائی ہم تو اس طرح، اس طرح آئے، ایہو لین آئے آں۔ بس اساں کی کہیا تسیں، کی لین آئے؟ ہاں؟ عورتاں، بیبیاں۔ اچھا۔ فیر چلے گئے۔ تہانوں ماریا موریا تاں نہیں CID والیاں نے؟ ماریا، CID والے بہت بتھیرا کم کریا۔ نہیں۔ پولیس نے آ کے اس طرح کرو۔ ہاں؟ اس طرح گٹے سج گئے میرے۔ اچھا، گٹیاں سے ماردے سی؟ گٹے ماریا، ڈنڈے۔ اچھا۔ گٹے دے ڈنڈے مارے، میرے خیال ہے ایتھے اسیں چلے گئے اوتھے۔ ایہہ کیہڑا سن سی؟ سن میرے خیال پتہ نہیں 66 سی، پتہ نہیں 67 سی، بس اسی۔ اچھا، اوس درمیان چ۔ اچھا۔ باقی فیر بھائی پتہ۔ فیر تہانوں اوہناں نے کنے دن اوتھے رکھیا؟ 2.75 سال سزا ہوئی ساڈی۔ 2.75 سال؟ ہاں جی، میں ہلے بھائی تسیں جج کول وی گئے ہو؟ ہیں؟ جج کول وی گئے؟ ہیں؟ عدالت چ پیش ہوئے ہو؟ عدالت چ پیش ہویا۔ کی کیس تہاڈا کیویں لڑدے رہے نیں؟ کون لڑدا رہیا؟ اسیں اپنا خود بیان دتے نا۔ اچھا۔ اسیں بھائی عورتاں لین آئے آں۔ کوئی سرکاری وکیل نہیں دتا اوہناں نے تہانوں؟ نہ، سرکاری وکیل کوئی نہیں۔ فیر اپیل کر چھڈی اندر دی۔ اچھا۔ اپیل دی بحال ہو گئی۔ اپیل اندر دی بحال ہو گئی ہے۔ چلو ٹھیک ہے بھائی، میں اندر 9.5 مہینے سزا رہی۔ تہاڈی 3.5؟ ہاں، 2.75 سال سزا ہوئی سا۔ اچھا۔ پر 9 مہینے، 9.5 مہینے رہ گئی۔ اچھا۔ 9.5 مہینے رہ گئی، میں پچھلی گئی۔ اچھا۔ باقی فیر نا میں اوہ لطیف نوں میں آکھن لگا، تیرے توں مہینہ پہلوں یا 10 دن پہلوں انشاءاللہ نکلنا چاہاں، میں نکلاں گا انشاءاللہ۔ اچھا۔ پہلے میں سنا چھڈیا سی، میں کہیا میں گل سن میری، اوہنوں لطیف نوں۔ گل سن میری، میں کہیا اس طرح کریں، توں رہے گا ایتھے، میں انشاءاللہ چلیا۔ اچھا۔ فیر باقی اوہو ہی گل۔ اوہ جیل کیہڑی سی جتھے تہانوں رکھیا سی؟ بیکانیر۔ بیکانیر جیل چ؟ بیکانیر۔ پہلاں ہندومل کوٹ۔ ہندومل کوٹ۔ اچھا۔ جیل میں رہے۔ فیر جیل میں جناب میری شادی ہوئی نا، اوتھے چلے گئے بیکانیر۔ اچھا، جدوں ہلے فیصلہ نہیں سی ہویا، ہاں۔ اودوں کیہڑی جیل چ سی؟ اس ماں بیکانیر۔ اچھا، جدوں فیصلہ ہو گیا سی کہ بھئی اوہ بیکانیر ہی سی۔ اچھا، اوتھے ہی رکھیا؟ اوتھے رکھیا۔ وردی وُردی دے دتی سی اوہناں نے تہانوں قیدیاں والی؟ ہاں، قیدیاں دی وردی دتی۔ ساڈے کپڑے سن جیہڑے اوہ جیل دے سی نا، ہاں جی۔ جمع کر لئے۔ اچھا۔ تے جدوں تسیں جیل دے وچ رہندے سی، ہاں ہاں۔ اوتھے تے مجرم مسلمان، سکھ وی ہونے نیں، ہندو وی ہونے نیں۔ ہندو سکھ بڑے ہن۔ اوہناں نال کوئی لڑائی لڑوئی تے نہیں ہوئی آپس وچ؟ اوہناں پچھیا نہیں؟ لڑائی ہوئی ہے۔ اک فیر نا اس طرح ہی، ایدھر اسیں کم کرنے پئے فیکٹری چ۔ دری فیکٹری آ۔ اچھا۔ اودھر قالین سی۔ قالیناں ماں جناب لڑائی ہوئی نا ان کی، میرا خیال ہے، آہ میرے نال دا بندہ سی۔ اچھا۔ اوہنے وی جناب پھٹیاں ماری، کاڈھ کرنا اس میں چرخے مدا، پھٹیاں ماری، اس کا چین۔ لڑائی کس وجہ توں ہوئی سی؟ بھئی خبر کس طرح ہوئی ہے، کوئی پتہ نہیں لگا مینوں۔ نہیں، ایہہ تاں نہیں کہندے سی کہ تسیں پاکستان توں آئے ہو؟ پاکستان میں تو آئے، پر صرف پاکستانی سن اوہ۔ اچھا، اوہ وی پاکستانی سن؟ اوہ پاکستانی سن۔ جنہاں نال لڑائی ہوئی ہے؟ لڑائی ہوئی سکھاں نال۔ اچھا۔ چرن سنگھ، چرن سنگھ سی بڑا بلا فلانا ڈھینگا، اوہ چرن سنگھ لما پیا۔ او چرن سنگھ، توں کس طرح توڑیے چ پیا، دھپے؟ اچھا۔ دھپے پیا۔ آکھے جی مینوں مسلمان نے ماریا۔ اچھا۔ اوہ فیر ایسی، اوہنے جناب میری پھٹافٹ جناب میری ڈنڈا چارج کر دیا۔ سوری، سوٹا، ڈنڈا چارج کر دیا۔ فیر اسیں جناب جی اندر ہی ساں سمجھو، بس فیکٹری اس چھٹی ساں۔ چھٹی ساں، سمجھو اندر ہی ساں۔ لاٹھی چال آ گئی جناب، لاٹھی چال میں جناب بیٹھے جے اسیں گھر اندر۔ باقی مسئلہ ہے بھائی، فیر نا جتنے وی ساڈا سی حوالدار حنیف۔ اچھا۔ مسلمان سی۔ اوتھے؟ اوتھے اندر حوالدار سی نا، جیل کا، اس حوالدار سی۔ اچھا۔ حنیف سی ناں اوہدا۔ اوہ لگیا آکھن بھئی، اوہ میں تاں سمجھو اندر ساں، سمجھو چھٹی ساں، اندر ہی ساں۔ اچھا۔ باقی اوہ سن حال جنہاں سارے سن، سب حساب کتاب، اوہناں نے آکھیا بھئی جے چھٹی اندر ہی ہو جاؤ۔ اچھا۔ سارے اندر کم کر رہے فیکٹری میں۔ اوہدا کوئی ڈنڈا کسے دا لگیا نہیں، نہ کچھ نہ ماریا، نہ کسے نے کھادا۔ اچھا بزرگو، کھانا شانا جدوں تہانوں دیندے سی، مسلماناں نوں علیحدہ دیندے سی کھانا؟ نہ، بالکل۔ رمضان کے اندر آن کے نا سانوں آکھن گے اوہ سپرنٹنڈنٹ، لائن سپرنٹنڈنٹ چنگا بھلا، بڑا اوہ راجپوت سی۔ اچھا۔ راجپوت سی، ہندو راجپوت سی۔ کیونکہ بھئی اسیں تاں مسلمان ہو گئے تے اوہ ہندو دا ہندو رہیا۔ اچھا۔ باقی اوہ لگے آکھن بھئی سانجھ شام نوں لے لیا کرو کھانا۔ اوہنے آکھیا بھئی ساڈا کھانا نا، فیر اوہ جیہڑے نا، دیکھ، مہرے، اوہناں آکھیا بھئی اسیں پکا کے دیا کراں گے۔ رمضان دے وچ؟ سرگی ماں پکا کے دیا کراں گے اسیں۔ اچھا۔ اوہنے آکھیا آمین۔ تسیں فیر روزے رکھے اوتھے؟ روزہ رکھے جی اسیں مہینہ۔ ایتھے دو عیداں ہوئی، اوتھے اک ہوئی۔ صحیح۔ چند دیکھ کے، اساں چند دیکھیا، مطلب ہندو لگے آکھن، اوہ چاند، اوہ چاند فلانے، میں دیکھیا نہیں، پر مسلماناں دیکھیا، فیر سانوں یقین آ گیا۔ تے عید پڑھی اوتھے مسجد؟ ہاں، عید پڑھی۔ مسجد ما کوئی نہیں، ایتھے پڑھی، اپنا پڑھائی، مطلب اوہ قیدی سن۔ جیل دے وچ؟ ہاں، جیل دے وچ پڑھائی۔ پھر آپ مبارکاں دین آیا، اس کا بیکانیر کا بندہ مسلمان سی، اوہ بیکانیر آیا، مبارکاں دین آیا۔ تہاڈے جیہڑے سوہریاں دا پنڈ سی، اوہناں نوں پتا لگ گیا سی منڈے ساڈے قید نیں؟ نہ، نہ۔ ایدھروں کسے نے پیروی کیتی سی قیدیاں دی؟ نہ، نہ، کوئی قیدی نہیں، میں خط نہیں پہنچیا، خط میں پتا ہی نہیں سی کسے نوں؟ نہ جی، پتا ہی کوئی نہیں۔ میں فیر خط لکھیا، میں چھ ست خط پائے میں۔ اچھا۔ مینوں آکھن لگیا وی توں یار ہندی میں پتہ لکھا، اگلا پتہ نا ہندی میں لکھا۔ اچھا۔ ہندی میں پتہ لکھایا، فٹ آیا۔ اچھا، ملن آیا فیر؟ نہ، ملن نہیں آیا، خط آیا میرا۔ اچھا، خط آ گیا۔ خط آ گیا جی میرا، ہندی میں لکھیا نا میں نا۔ وہ تو مسلمان لکھیا، میں نے خط لکھیا۔ اوہ میں ان پڑھ بنیا۔ اچھا۔ ان پڑھ سی، ان پڑھ تا۔ اچھا۔ ہاں، بی اے پڑھی، مطلب باقی کوئی نہیں پڑھیا، چار پنج جماعتاں پڑھی میں نا، باقی میں۔ کتھے، جیلے؟ ایتھے پڑھا، مظفر گڑھ۔ اچھا۔ مظفر گڑھ۔ خط لکھدا رہیا، میں گھلدا رہیا، چھ ست خط پائے میں، فیر نہ کوئی واپسی ما ملا۔ فیر اوہناں خط ما واپسی ما جواب گیا۔ اچھا۔ آ راضی خوشی آ۔ فیر اودھروں خط آیا انڈیا توں، آکھے جی فلانا بھی راضی، ڈھیکڑا بھی راضی، میں یہ فلانی بھی راضی۔ میں کہیا ٹھیک ہے بھائی۔ تسی جیل چ سی؟ جیل چ۔ نہیں تے تہانوں جیل چ ملن کوئی نہیں آیا سوہریاں وچوں؟ نہ، نہ، ملنا نہیں نا، بس خط ہی پایا اوہناں۔ اچھا۔ خط پایا نا اوہناں۔ تے فیر 9 مہینے تہاڈی سزا ہو گئی؟ آہ، 9 مہینے، 1 مہینہ رہ کے آیا۔ 1 مہینہ میں کہیا گل سن میری، پیسے بس اوہدے وی آئے سی جانو دے، دوسرے میرے وی آئے سی۔ 50 روپے مینوں آئے سی نا، تے اوہناں 80 کو روپے۔ روپیے میرے خیال 70-80 بن گئے۔ اچھا۔ میں تاں 80 روپے دیندے، میں کہیا بھئی ایہہ فلانے وچ پہلاں بڑے قیدی سن، اوہناں نوں دتے پیسے، آکھن لگے بھئی کوئی۔ فیر چھوٹے قیدیاں نوں جناب جی، فیر جناب جی بحال ہو گیا جناب، اوہناں نوں دتے میں۔ اوہ کہندا اپنا سپرنٹنڈنٹ آکھن لگا، جیل دا مالک مقدمہ کڈھن لگے نا باہر ایہناں اپنا مسلماناں دا۔ ہاں جی۔ آکھے بھئی ایہناں نوں سزا ملے گی، ایہہ ہوگی۔ اوہنے آکھیا اوہ دستخط میرے ہی ہون گے، بالکل نہیں جان دینا۔ اچھا۔ چھوٹے جیلر جیہڑے نا، نکے جیلر، اک راجپوت جیلر سی۔ ہاں جی۔ اوہنوں جان نہیں دتا۔ میں کہیا دستخط میرے ہی ہون گے نا، مقدمہ نہیں کریا باہر۔ اوہناں کوئی جان نہیں دتا۔ تے جدوں تسی چھٹے ہو، آہو۔ اوہ نال دے وی نال ہی چھٹ گئے سی؟ نال دے، میرے نال سی بندہ اک، اوہ جیہڑا جمبر دا۔ ہاں جی۔ اوہ نال ہی آیا سی۔ جدوں تہانوں چھڈیا اوہناں نے؟ آہو۔ اودن تہانوں فیر واہگہ بارڈر، واہگہ بارڈر؟ نہ، نہ، واہگہ بارڈر نہیں، اوہنے آکھیا بھئی بارڈر آہ، بارڈر آہ، ملٹری تہاڈی ہے پاکستانی، تے ایدھر ملٹری ہے، وچوں لنگھ جاؤ۔ لنگھ جاؤ۔ لنگھ جاؤ۔ لنگھ آئے تے نہ وی سانوں خبر بارڈر کنی رات نوں خبرے کنی وراں کیتا، کوئی پتہ نہیں لگیا مینوں۔ اچھا، اودوں وی چوری لنگھے ہو؟ چوری آئے گے۔ اچھا۔ چوری آئے، باقی مینوں بندہ پچھوں اک ایتھوں دا مسلمان ہی سی، اوہدا ناں پتا دیکھ، پتہ نہیں کی ناں سی اوہدا۔ اچھا، اوہ ہے سی مسلمان، ایتھوں دا ہی بسندہ، ایتھوں دا۔ اچھا۔ اپنا کی ناں اوہناں آکھن لگا، اوہ یعقوب سی ناں اوہدا۔ اچھا۔ اوہ تاں دوسرے دا یونس سی، پتہ نہیں، آہو۔ ایہہ اوہ یعقوب مینوں آکھن لگا بھئی اس طرح کریا جے، ایتھوں جاؤ گے نا سدھے ہی، فیر جناب جی آ فوج پڑی سامنے۔ اچھا۔ اوتھوں ہی لنگھ جائے نال نال نا۔ میں دن چڑھ گیا جناب جی، فیر آیا، دیکھیا اوہ صحیح ملٹری دا سپاہی۔ میں سوچیا میرے تاں کم خراب ہو گئے۔ میں چلو کوئی، دن چڑھیا، دن چڑھ گیا جناب، چنگا بھلا 9-10 کا ٹائم ہو جائے گا۔ مینوں کوئی پچھیا نہیں، میں چلو چلے گیا۔ میں جا کے نا اکا لگ پیا پین، مینوں آکھن لگا بھئی پاکستان آ گئے سی؟ پاکستان میں آ گئے۔ پاکستانی سرحد، اوہ انڈیا دی تے پاکستان the cross کر لئی۔ پاکستان میں آ گئے، ساری رات چلے، 8 توں لے کے نا 11 بجے میں ٹکانے ول لگیا۔ اچھا۔ آ سج گئے، آ سوبے سج گئے۔ سج گئے؟ سج گئے جی، پیٹ پورا۔ اچھا۔ ایہہ دل کرا نہا لاں، صبح کے پر آیا نہا لاں۔ میں جے نہا لیا نا تاں کم خراب ہے، چو نہ پچھلے گھاٹ کرنا، اگلے پانی کرنا۔ میں خیر، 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 میں نا چلے گیا۔ میں پچھیا اس توں، منڈے توں، بھئی فلانا فلانا ہے، آکھے آئے ہو؟ میں چلو ٹھیک ہے۔ میں چلا گیا۔ اوہ پتہ نہیں ناں پتہ، یوسف ناں سی۔ میں کہیا یوسف ہے؟ آکھے ہاں جی۔ چلو۔ میں جا کے پچھیا۔ میں السلام علیکم، وعلیکم السلام۔ فیر اوہ اوتھوں بندے دی سنیہا لیا میں پچھوں جیل، میں کہندا بندہ اس ما علی محمد ناں سی اوہدا۔ اچھا۔ بدمعاش سی بڑا۔ آکھے بھئی میں 1.5 گز ٹیرالین منی ہے، 1.5 گز توں 1.75 نہیں ہوندی۔ کیوں، مسلماناں دا کم سی، 1.5 گز پٹا لیا۔ میں فلانی آ، ہن اوہ بچے بلیک ہے جی۔ میں چلو خیر، ایتھے آن کے میں سنیہا دیا، میں فلانا بندہ چیئرمین بھائی۔ میں چلو، چلو۔ فیر باقی مسئلہ اس طرح ہی چلدا، اللہ خیر کرے، میں چلو۔ فیر تسیں گھر کنے دناں بعد پہنچے؟ اسیں گھر آئے، میرا خیال ہے اک رات، دو تے تین توں، میرا خیال رانگڑا ٹھٹھہ ہے ایتھے، منٹگمری، پتہ نہیں کون سی جگہ۔ اوتھے فیر رہے۔ اوہ آندے نا، اس اگلے دن جنانی مر گئی۔ اوہدی؟ اوہ جنانی مر گئی، کوئی بلادری سی اوہدی۔ اچھا۔ اوہ آکھن لگے بھئی تہیا کرا چلاں گے۔ بندہ میرے نال نا، آکھن تہیا کرا چلاں گے۔ میں چلو تہیا کر لے بھئی۔ اچھا۔ فیر اوتھوں آئے تہیا کر کے۔ فیر اوہنوں میرا خیال پتہ نہیں پیسے منگے ہون گے نا، اوہ 5-7 روپے منگے ہون گے، سب دے دیے۔ خیر اوہ آیا، ایتھے جمبر آ گئے، جمبر آئے بعد ما اوہ فیر مینوں آکھن لگا، میں تینوں کرایہ نہیں دیندا۔ میں کہیا، گل سن میری، کرایہ تاں میں ہے، میرے کول ہے۔ اچھا۔ میں کہیا، دیکھ آ میرے کول ہی بیٹھے تے اپنا ساڈے سیون والے لمبردار ہے فتح مند۔ اچھا۔ میں آکھیا، اچھا، ایہہ کم خراب کرے گا۔ اچھا، میں ایتھوں جا کے لے آواں گا پیسے، ایتھوں اپنا بلوکی ہیڈ توں۔ اچھا۔ بلوکی ہیڈ بندے بیٹھے نا سیون کے۔ میں آکھ، نہ بھائی نہ، لے 5 روپے۔ چل۔ اوہ فیر اوہ کرایہ لا کے تسیں پنڈ پہنچے؟ کرایہ لا کے 5 روپے ما توڑی میں لاہور آ گیا، لاہور توں میں ایتھے کجھ نہ لے گیا، کجھ نہ گیا۔ ایتھے آ گیا، کجھ نہ میں گیا اوتھے۔ میں کہیا، یار لطیف نہیں آیا؟ آکھے، نہ۔ میں کہیا، میں نہیں فیر۔ میں تاں فیر اپنا ایتھے آ گیا۔ اس پا دیکھ، آہ سکھ پورے موڑ تے آ کے نا جناب، گڈی بیٹھی۔ اوہ جناب کرسیل مل گیا، مینوں کرسیل نے آکھیا، نہیں آئے، خراب ہو گئی۔ توں کتھے رہیا، فلانا ڈھینگا۔ کنے دیر تسیں بعد پنڈ آئے او؟ میں تاں کوئی کئی دن پچھے آیا میں۔ ہاں جی؟ پاکستان توں لنگھ گیا نا۔ نہیں، نہیں، جدوں انڈیا گئے سی، کنی دیر بعد ایتھے پاکستان واپس آئے سی؟ 8-9 مہینے پچھے آیا۔ بڑا لمبا سفر سی تہاڈا اوہ۔ بس۔ ہن تے نہیں دوبارہ جان نوں دل کیتا اس طرح؟ دل تاں بتھیرا کردا ہیگا، پر کہندے نا، بارڈر ہی بند ہوندا۔ نہیں، نہیں، ویزے توں بغیر تسیں تے اگے کیہڑا ویزا لیا سی؟ نہ، نہ۔ ویزے توں بغیر جان نوں دل تے نہیں کیتا؟ ویزا تاں لیا نا، ہن بندہ نہیں نا، بندہ نال نہ کوئی ایہو جیہا ہووے نا، کرنٹ بندہ، تے اوہدے نال لگا جائے بندہ۔ ٹھیک ہو گیا بزرگو، بڑے ودھیا گلاں کیتیاں تسیں، بہت مہربانی، بہت شکریہ۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔